الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا نبی نور اللہ۔ دوستو، اگر ماہ رمضان المبارک دے مہینے دے اندر حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی محبت دل وچ رکھن دی دعا نہیں کرنی تو سمجھ لینا کہ ماہ رمضان المبارک دے مہینے دے روزے رکھن دا کوئی فائدہ نہیں، اور خالی پیٹ رہن دا بھی کوئی فائدہ نہیں۔ اگر دل دے اندر حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی محبت ماہ رمضان المبارک دے مہینے دے اندر اگر یہ دعا قبول ہو گئی کہ حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی محبت دل دے اندر سما گئی ہے، تو سمجھ لینا کہ ماہ رمضان المبارک دے مہینے دے روزے رکھے ساڈے قبول و منظور ہو گئے نے۔ اگر حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی محبت دل دے اندر نہیں سمائی تو سمجھ لینا کہ ماہ رمضان المبارک دے مہینے دے روزے رکھن دا کوئی فائدہ نہیں ہویا، خالی پیٹ ہی جڑا صبح تو لگ کے شام تک خالی پیٹ ہی رہے ہاں اسیں، سانوں کوئی فائدہ نہیں ہویا۔ اگر ماہ رمضان المبارک دے مہینے دے روزے رکھے قبول ہون گے تو حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی محبت دل دے اندر سما گئی، تو سمجھ لینا کہ ماہ رمضان المبارک دے مہینے دے روزے رکھے قبول و منظور ہو گئے نے۔ تو ماہ رمضان المبارک دے مہینے دے اندر یہ دعا کرنی ہے کہ یا اللہ سانوں حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی محبت پیدا فرمائے ساڈے دل دے اندر، اور سانوں 5 وقت دی پکی سچی نماز پڑھن دی توفیق مل جاوے، اور سانوں سچی توبہ دی توفیق مل جاوے۔ اگر یہ 3 دعاواں ماہ رمضان المبارک دے مہینے دے اندر قبول ہو گئیاں تو سمجھ لینا کہ ماہ رمضان المبارک دے روزے رکھے ہوئے قبول ہو گئے نے۔ دعا ہے کہ اللہ تبارک و تعالی سانوں اللہ تبارک و تعالی دے مہمان مہینے دی تیاری کرن دی بھی توفیق عطا فرمائے، اور سانوں یہ 3 دعاواں جڑیاں نے ماہ رمضان المبارک دے مہینے دے اندر اللہ تبارک و تعالی دی بارگاہ دے اندر یہ دعا کرن دی توفیق عطا فرمائے۔ آمین۔